فرمایا دس بابا شانہ کتھوں لیاں نے عرض کردہ نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے عرض کی تھی سونے جڑ ویلے ماں دا آخری ویلا آیا امی نے آکھیا میں پتر آیا جا ذرا جاندی ہی وہاں اور ماں دے سینے لگے جاؤ میں رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے جبھا مار لے عرض کر دیا نیلی چھت والے 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے میں دیتے بڑا راضی چلی یا اللہ میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینی میں جاندی باری اتنی دعا دے چلی 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے میں جو منگدی رہیاں دیندہ رہے یا اللہ میں آخری ویلے دعا دینی جی میں میریاں مندار آئے تو ایدیاں مندار رہی گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا ایک جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک فرمایا میرا بھی شکر ادا کرو اور اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو علماء نے فرمایا کہ قرآن مجید اندر 3 آیات بینات ایسی ہیں کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے ایک حصے تے نہ کیتا جائے تو اللہ فرماندہ کہ جس حصے تے عمل کیتا ہے وہ بھی قبول نہیں پہلی آیت مبارکہ ارشاد فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ فرمایا نماز ادا کرو نماز قائم کرو زکاة ادا کرو اگر کوئی انسان 5 وقتہ نماز تے پڑھے مگر معاذ اللہ زکاة دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں نے تیرے سجدیاں دی لوڑ ہی نہیں اور اگر کوئی کروڑاں روپے زکاة ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں نے تیرے پیسے دیتے مال دی لوڑ ہی کوئی نہیں اقیم الصلاۃ بھی عمل کر و آتوا الزکاۃ بھی عمل کر دوسری آیت مبارکہ فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو اگر کوئی اللہ دی اطاعت کرے کہ نماز روزہ حج فرائض ادا کرے مگر رسول کریم علیہ السلام نو معاذ اللہ آپ دی ایک عظمت دا بھی انکار کرے تو اللہ فرماتا کہ میں تیری اطاعت الہی قبول نہیں کراں گا اطیعوا اللہ تے بھی عمل کر و اطیعوا الرسول تے بھی عمل کر حالانکہ فرما دیتا من یطیع الرسول فقد اطاع اللہ فرمائے جڑا رسول دی اطاعت کرے سمجھے میں اللہ دی اطاعت کر لیں اگر میں اطاعت لفظ تے گفتگو کراں تو لکھا علیحدہ عنوان ہے مگر جو وقت دے قلت میں اپنے عنوان دے تحت گفتگو عرض کرنی تیسری آیت مبارکہ فرمایا انشکر لی ولی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کر اگر کوئی نماز پڑھے زکاة نہ دے نماز بھی قبول نہیں اگر کوئی اللہ دی اطاعت کرے رسول دی نہ کرے تے اللہ فرماندہ میں اپنی قبول نہیں کردہ اللہ دا لکھ بار شکر ادا کرے کہ ماں باپ دا نہ شکرہ ہو جائے اللہ فرماندہ میں اپنا شکر کیتا بھی قبول نہیں کردہ اللہ نے ماں باپ دا ذکر اپنے ذکر دے نال تے ماں باپ دا شکر اپنے شکر دے نال ہی رکھیا علماء کرام تشریف فرمانے اللہ قرآن مجید چ بار بار فرما دے وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ اگر کوئی نوجوان شام نو کم تو آکے اپنی ماں دے قدم دباوے تے کیا وہ اپنی ماں تے احسان کر رہے ابو جی نے دوائی لے آکے دے تے کیا وہ اپنے باپ تے احسان کر رہے ہرگز نہیں پھر اللہ قرآن مجید چ بار بار کیوں فرما رہے وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو کیا اولاد دا بھی ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے ہرگز نہیں قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے والدین نے احسان تیرے تے کیتے نے اللہ فرماندہ انہاں احسانہ دا بدلہ دے اولاد کتنی بھی ماں باپ دی خدمت کر لوے اولاد دا ماں باپ تے کوئی احسان نہیں
کیونکہ اولاد اجے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیئے. اور اگلا سوال ہے کہ کیا ماں باپ دے احسان دا بدلہ انسان دے سکتا ہے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حبر الامہ طواف کعبہ کر رہے. آپ نے دیکھا کہ ایک نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھے تے بٹھا کے طواف کعبہ کروا رہے ہیں. اس نوجوان نو کسے دسیا کہ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے ہیں یہ حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، ترجمان القرآن، قرآن مجید دے پہلے مفسر، نبی پاک دے چاچا دے بیٹے، صحابی رسول او عبداللہ بن عباس جدے بارے مولا علی فرما دے نے کہ جدو قرآن دی تفسیر کر دیں تو انج لگتا ہے بریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ہوئے خدا ہے. اس نوجوان کو خیال آیا کہ اتنے بڑے عالم تھے صحابی رسول نے مسئلہ نہ پوچھ لما. انہیں عرض کی تھی حضور آجڑی کندے تے مائی بیٹھی ہے میری ماں ہے، مکہ المکرمہ تو 6 میل دور میرا گھر ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کر دا میں کعبے دا طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے 6 میل انہاں گرم پتھراں تے پہاڑاں تے چل کے آیا جنہ پہاڑاں تے پتھراں اتے گوشت دا ٹکڑا رکھیے تے او کباب بن جائے. میں انہاں گرم پتھراں تے 6 میل ٹر کے ماں نو کندھے تے اٹھا کے طواف کعبہ کروا رہے ہاں تے مسئلہ اے دسو اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمائے بیٹا کیا تم ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. فرمایا سن فتوہ تینو جنم دیوان لگے ہیں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری بچپن چ ماں نے تینو دودھ پلایا سی نا ایک دودھ دی چسکی دا اجے بدلہ ادا نہیں ہویا. او یار انہاں دی تے ایک تکلیف دا انسان بدلہ نہیں دے سکدا. پھر ماں پیاں دے احسان کون کرے؟ انسان تے انہاں دے احسانات دا بدلہ ہی ادا نہیں کر سکدا. آج جڑی ختم پاک دی محفل سالانہ سجائی جا رہی اے ان احسانات دے بدلے وچ احسان کیتا جا رہا کہ ماں پہ دنیا تو ٹر جان پھر بھی انہاں دے واسطے محفل سجاؤ خورے بخشش دا ذریعہ بن جائے بلکہ یقیناً اپنی بخشش دا ذریعہ بن جائے. سنیے قرآن اللہ قرآن مجید چ ماں باپ دی کیویں کیویں کتھے کتھے شان بیان کر رہا. پڑھیے قرآن جے سبحان اللہ فرماؤ سارے بھائی. اج میرا خیال ہے پورے 2 مہینے نہیں گزرے جدو میں تواڈی زیارت کر کے گیا سا تے میں تانوں چوکھی سبحان اللہ سکھا کے گیا سا. یہ تے بھول گئے ہو تو میں دوبارہ یاد کروا دینا کہ سبحان اللہ کہنی ہے تے انج کہنی ہے کہ مدینے آواز چلی جا ہوئے. کوئی زور نہیں تسی لگا رہے، زور لگا کے بولو سبحان اللہ. جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ. میں نے بیگ صاحب نے بار بار آکھیا میرے بھائی امریکہ نے تو انہوں سن دینے، دلاور صاحب نے بار بار آکھیا سن دینے. انہوں دی ضد دے انہوں دی خواہش ہے کہ آسی صاحب ہونے چاہیے دینے ہر صورت ہے. تو میں حاضر ہاں اللہ انہوں دے بھائی نو بھی امریکہ والے جنہاں اولاد واسطے یاسین صاحب اللہ انہوں نیک تے سالے اولاد نبی پاک دے والدین دے صدقے عطا فرمائے. اللہ اولاد نورین عطا فرمائے. تسی سبحان اللہ فرماؤ تے میں قرآن پڑھا. تسی آرام کرو جا کے بسم اللہ. بسم اللہ میری جان خیریت نہ جاؤ. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. یہ 4 آیات میں قرآن دیئے پڑھی ہوں. ان چاروں آیات اللہ نے اپنے ذکر دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو. اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا بنی اسرائیل کو وعدہ لیا اے
اے قوم بنی اسرائیل، اے اولاد یعقوب، لا تعبدون الا اللہ، اللہ دے علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وبالوالدین احسانا، تے اپنی ماں تے باپ تے احسان کرو۔ آؤ ایک گل میں تہانو بنی اسرائیل دی سناواں، ایک گل تہانو میں کملی والے دی امی دی سناواں، تے ایک گل تہانو امت محمدیہ دی ماں دی سناواں۔ پھر جاندے آپ فیصلہ کرے آجے کہ آدم علیہ السلام تو لے کے آج تائیں جنوں بھی مرتبے تے مقام نبوت تو بعد صحابیت تو بعد جتنے بھی مقام ملے اس سارے ماں دی دعا نہ ملے۔ جب تک ماں دی دعا شامل نہیں انہوں نے مرتبے نہ ملے، تے پھر مینوں تے تہانوں مرتبے ماں دی دعا دے بغیر کیویں مل سکدے نے؟ آئی میرا عنوان ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام الہجرت فرما رہے۔ اللہ دے نبی تھک گئے تھے، آپ نے موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میں تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما۔ اللہ نے فرمایا کہ پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ، اتھے ایک ولی بیٹھا ہے، اودے کول جا کے سواری لے لو۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے میں جدو پہاڑی دی اوٹ وچ گیا، اتھے ایک اللہ والا بیٹھا ہے، اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے، تسبیح پہ پڑھ دے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابے دی اکھیاں بند تے رب نہ لو لگا کے بیٹھا ہے۔ حضرت موسیٰ فرماتے نے السلام علیکم، بابے نے اکھ کھول کے چہرہ بیکھیا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام، حضور بیٹھو نا۔ علامہ صفوری فرماتے نے کہ آپ بیٹھ گئے تے آپ فرماتے نے بابا پھر تسبیح پڑھن لگ پیا۔ اللہ دے نبی فرماتے نے کہ میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ دیکھیا، نالے میں پوچھیا بابا تینوں میرا نام کنے دسے؟ تے کہنے لگا لاجپالا جڑا تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ آپ فرماتے نے میں بیکھے تے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا آنکھ کھول کے کہنے لگا حضور کی ہویا جس پنڈ کوئی نہیں تہانوں تے سواری چاہی دیئے نا، میں جتھوں بھی لے آ کے دیواں۔ اتنا کہہ کہ بابا پھر یاد الہی کرن لگ پیا تے حضرت موسیٰ فرماتے نے مینوں خیال آیا اے میرے دل چ چھاتیاں پہ مار دے، میں نبی ہاں، اے ولی ہے، جو میں سوچنا انہوں کیویں خبر ہو جاندی؟ نبی کریم نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھدا ہے۔ پڑھا قرآن بھائی ہونے لنگر بانڈ کے ویکھو تے اپنا رولا ویکھیا جی۔ ہونے میں سبحان اللہ کہہ رہے ہیں ڈیا مٹھیاں گلاں تے کوئی نہیں بول رہا تھوڑے چھو۔ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے، ہاتھ چوک کے جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے پورے خاندان نال عمرہ کر کے آؤ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا تشریف لے آؤ۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ مینوں کہندے زور لگاؤ تسی بھی لگاؤ بھائی۔ عارفاں دے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا اسم دے جانے ہوں بچائی بیڑے تے بچائی جھیڑے بچائی بن جے مہانے ہوں 14 طبقے گلے دے اندر رب تمبو واگن تانے لترکبن طبقا عن طبق 14 طبق دلے دے اندر رب تمبو واگن تانے جم جم جیوے
میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابا جڑے پہلے یاد الہی تو فارغ ہویا کہنے لگا نبی اللہ دسو سواری آ جائیں فرمایا آ جائیں بابے نے آسمان بل ویکھے آؤ ایک بدل دا ٹکڑا فضا چڑھدا جا رہے آؤ اس بابے نے بدل دے ٹکڑے نگلی دا اشارہ کیتا نالے کہنے لگا زمین پہ آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرما دینے میں ویکھے حیران رہ گیا بدل دا ٹکڑا زمین پہ آکے گھوڑے دی شکل اختیار کر گیا بابا کہنے لگا نبی اللہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرما دینے پہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی تم ولی ہیں دس کنہ کو اللہ نو راضی کر لے آئی بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابا دس کنہ کو نفل پڑھ بیٹھا ہے کنہ کو سجدے کر بیٹھا ہے کنیا کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی بابے دیاں چیخ نکل گئی عرض کردہ نبی اللہ نہ جگراتیاں دا کمال ہے نہ تسبیحاں دا کمال ہے نہ سجدیاں دا کمال ہے فرمایا دس بابا شانہ کتھوں لئیاں ہونی عرض کردہ نبی اللہ جدوں میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ہوں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آؤ عرض کی تھی سونیا جڑ ملے ماں دا آخری ویلا آیا امی نے آکھیا میں پترایا جا ذرا جاندی ہی اور ماں دے سینے لگے جاؤ میں رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے جبھا مار لے آؤ عرض کر دیا نیلی چھت والے آؤ 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے آئے میں دیتے بڑا راضی چلی ہوں یا اللہ تیرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینی آئے میں جاندی باری اتنی دعا دے چلی ہوں 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے آئے میں جو مانگ دی رہیاں دیندہ رہے آئے یا اللہ میں آخری ویلے دعا دینی آؤں جی میں میریاں مندار آئے تو ایدیاں مندار رہی یا اللہ اے میریاں مندار آؤں تو ایدیاں مندار رہی عرض کی تھی سونیا میری ماں دا انتقال ہو گیا نوجوانوں ڈوگرہ کلام والے ہو وہ مرنا ساورے آنے میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے ماما والے اے ماما دے کھلے سے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے پر مویا ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے اے بے شک مغرور لذت دے دی اے بات دنام والی تھے
لبدی دنیا اندر الفت ماوا والی پھر نہیں لبدی دنیا اتے الفت ماوا والی ڈوگرا کلام والے اچھا بولو سارے بھائی آمین اللہ دے نبی حضرت موسیٰ فرما دے میں سواری تے بیٹھ کے جدو کوہ تور تے آیا تے آپ نے اللہ دی بارگاہ چا عرض کی تھی یا اللہ او ولی تے میں نبی نبی نے ولی کو بھیجا ہی تو انہوں انہیں مرتبے دیتے نہیں بدلہ دے ٹکڑے زمین تے بلا لے دے اللہ نے فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کدے بابا ہاتھ چک کے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا دعا میں یہ بھی قبول کر لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں دی ماں دی دعا وال پیا ویکھدا ڈوگرا کلان دے نوجوانوں سچی دسو جے بنی اسرائیل دا ولی ماں دی دعا نال بنے بلکہ میں اس امت دے ولیاں دی اگر شان تے انہاں دا تذکرہ چھیڑی بیٹھا تے تذکرہ میں ایک ایک کر کے چھیڑا میں چند دن قبل نے کہ بابا جی کو بیٹھا تے میری عادت ہے کہ میں بزرگاں کو زندگی دے تجربے سکھدا رہنا میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری اے بچوں چپ کرو جی اے بچوں باہر بھیج دو جی جڑے بچے شور کر رہے ہیں انہوں نے باہر بھیج دو میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری علامہ الطاف صاحب بزرگ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سان تے میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر شکر ہے اللہ دا پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے فضل ہو گئے نے سارے دکھ بھول گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے تے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ ساریاں پوریاں کر دیتی ہیں رب دا بڑا ہی فضل ہے میں ویکھیا تے بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کوٹھی وے کے دل کردہ کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے کوٹھی وے کے حسرتاں ہوندی یعنی سارے نظری ہوندے نے اندر جاما تے ماں نظری نہیں ہوندی ہن دل کردہ کدے ماں ہوئے ماما بھالے ہو اپنی ماما تے باپ دی قدر کرے کرو نہیں تے رب کعبہ دی قسم ممبر تے کہا کہ کہنا کئیاں نو ماما نو ملن واسطے قبرستان جانا پہندا عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوندا تے جنہ دے ٹر گئے نا عید والے دن جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے انہوں نے عید بھی عید نہیں لگدی جدو ماں ٹر جائے باپ ٹر جاما تے انج لگدا جی میں آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں انہاں دے دل دی دنیا ہی اجڑ جاندی ہے جدو ماما ٹر جا اور رات نو سرانے چ سر دے کے روندے نے تے کہندے نے یا اللہ کوئی اونج بلاوے جی میں میری ماں بلاندی سی اونج پیار کرے جی میں باپ پیار کرتا سی کدے کدے نا سفید داڑیاں والے بابیاں کو لبے کے پوچھا کرو ماں دیا شانہ تے ماں دیا قدرہ میرے تے تو آڑے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ اے بزرگاں نے سنے ہوئے گا آپ فرمان دے تھے اپنی تقریریں فرمانا جب میں جلسیاں تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہارات تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقش بندی سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دے لوگ میرے نام نال اتنے القابات لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی
پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی گھر جاؤ نا رات نو کدے بلکہ میں 3 سال گزر گئے منو خطابت کر دیا میں پاکستان دے مختلف شہرہ چو رات نو مختلف وقت چے گھر ہونا سردیاں دی رات ہوئے دھنداں دی رات ہوئے پس آ رہا تھے میرے گاؤں دی گلی چو میں گزریا میرے کلاس فیلو سو دا ناسی منظور میرے محلے دے اندر انہاں دا گھر تھے میں رات 2:30 بجے سردیاں دی رات گزریا تھے میں دیکھا تو منظور دی جڑی والدہ میرے گاؤں دی وڈیری جی مائی صاحبہ او گلی وچ نا دروازے چ بیٹھیاں میں گزر دیا رک گیا تھے میں ٹھہر کے پوچھا میں کہ چاچی جی ماں جی اے رات 2:30 بجے گلی چ بیٹھے ہو خیریت ہے گھر وچ کو پریشانی تے نہیں تے مائی صاحبہ بڑی سادیاں جی میرے پنڈ دیا کہہ لگی حافظ جی او منظور اج کام تو نہیں آیا اس ماں دا منظور کام تو نہیں آیا انہیں اوور ٹائم لگانے تے ماں نو گرم بستر چ نہیں پہ آرام نہیں آ رہا سارا جا گرم بستر ہے تو ستا ہے تے ماں گلی چ پتر دا انتظار کر رہی انہوں سردی بھی نہیں لگ رہی کیونکہ وہ دا منظور نہیں نہ آیا میں نے کہہ لگی حافظ جی میرا منظور اجے نہیں نہ آیا مولانا یوسف سیالکوٹی فرما دے میں ادھی رات ویلے گھر جاواں تے پتر ستے ہوندے تے ماں جاگ دی ہوندی آپ فرما دے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوسبا آگے ہیں تسی نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے مفتی صاحب کہندے نے ہاتھ چومدے نے پر وہ گھر جڑی ماں ان پاڑے نا وہ پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کہہ دیئے جوسبا آگے ہیں فرما دے سن خبریں کھڑے پیار نہ جوسبا کہہ دیئے کہ لے جائی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب بیگ صاحب کہنے والے زمانے چا لکھا بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی گئے نا ٹور گئی نا تے رات نو سرانے چا سر دے کے رومے گا تے آکھیں گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی کوئی تے اونج پیار کرے جی میں ابو پیار کر دے سا پر اے بہاراں ٹور جامن نا پھر زندگی چا دوسری بار دیکھنا نہیں مل دی نہیں مل دی گئے بہاراں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماما والے ماما والے گودی لیٹنے مل جائے کل خزانہ محمد بخشاؤں اس سارا جگ ویرانا ماں باج محمد بخشاؤں اس سارا جگ ویرانا امام بہقی نے فرمایا کہ دن میرے نبی نے عشاء دی نماز پڑھائی صحابہ بارخی انبر کی داؤں صحابہ نے بیکھا نبی کریم دیا کنج چھم چھمت دوئے آئے عرض کی دی کملی والی آئے دسو کنے کام دیتا جائے دس کملی والے کنے تکلیف دیتی آؤ سونے آسی پتر تیریاں ظلفان دے کھڑنا تو باور دئیے میرے آقا نے فرمایا صحابہ مینو کوئی غم نہیں عرض کی دی سونے روندے کیوں فرمایا صحابہ مینو امی دی یاد پئی ہوندی مینو میری ماں دیاں یاداں پئی ہوندیاں نے اے ماں باج محمد بخشاؤں اس سارا جگ ویرانا فرمایا صاحب آج میرا دل کردہ ہے او حجرے چے میری مایا منا بیٹھی ہوں میں عشاء دی نماز پڑھ دیا ہوں اچانک میری ماں دی آواز آوے
وے میرے پتر محمد میری گل سن جا فرمایا ماں محمد جی کر دیں کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے کے آواں اجو آواز آؤں جڑیاں محمد نو محمد کہہ کے بلاؤں میری ملت دے نوجوانوں انہاں ماں دیاں قدراں کرے آج نہیں دیکھو پوچھے میرے نبی کو ماں دی قدر کی ہے ایک دن ابو جون لے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ سرکار دا خون نکلے آؤ نبی کریم روندیاں کعبے چے آ گئے نوجوانوں سارا دل نبی پاک کعبے بلوے کے روندے رہے نلے عرضہ کر دینے انما اشکو بسی و حزنی اللہ نوجوانوں شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمدہ فرما دے رونے کیوں ہیں نوکرانی دیاں چیخ نکل گئیاں کہن لگی اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندے ہیں چاچے نے پوچھے کیوں روندے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرے جو کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہن لگے سنے آؤ چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نو یتیم سمجھ کے نوار دے آج کدے ماں زندہ یاندی نکرانچ کلیاں بے کے نہ روندہ صبح دا روندہ رہا کوئی چپ کرون نہیں آیا آج کدے میری بھی ماں زندہ یاندی انج کلیاں نکرانچ بے کے نہ روندہ پر میں کی کراؤں آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا ماما باج محمد بخشا اس سارا جگ ویرانا میں عرض کر رہا تھا کہ نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مراتب انچہ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا میں آسان الفاظ سے عرض کرا ماما دی عظمت سنن والے ہو ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب نے انچہ ماں دی دعا ضروری ہے پاہمیں خیر التابعین ہوئے ہمیں سید التابعین حضرت خواجہ ویسے کرنی ہوئے او ویسے کرنی جدے بارے میرے نبی نے فرمایا صحابہ جنہوں میرا اویس ملے او دے کل اپنی بخشش دی دعا کروا لے آجے جنہوں نبی پاک فرمامن جدے بارے فرمایا قبیلہ ربیت مزر دیاں بکریاں دے وانا جتنے گناہگار قیامت نو صرف ویسے کرنی دی شفاعت نہ بخشے جامن کیویں مقام ملے یہ مقام پتہ کی ہے او دے دیگر مراتب عرض کراتے میں نے وقت درکاری کا لہدہ عنوان ہے پر نبی پاک صحابہ نو فرما رہے اجڑے اگے بخشے بخشائے نے نا نبی پاک کو انہوں نو فرما رہے کسی نو اویس ملے تے او دے کلو بخشش دی دعا کروا لے آجے نبی پاک جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا اثر دی نماز پڑھی تے نبی کریم علیہ السلام نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبہ دے باہر تشریف لیا کہ نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا اپنے سینہ اقدس تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس میرے نبی لے رہے
صحابہ ویکھ دے اگلے دن پھر عصر دی نماز پڑھ کے فرمایا او مدینے دی سیر کریے. اسے مقام تے کھلو کے مشرق وال چہرہ انور کیتا, سینے اقدس تو کپڑا ہٹایا تے نبی پاک لمبے لمبے سانس لے رہے. صحابہ ویکھ دے تیسرے دن پھر نبی پاک عصر دی نماز پڑھ کے اسے مقام تے کھلو گے, مشرق وال چہرہ کیتا, لمبے لمبے سانس لے. صحابہ کے بار کو نار آ گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے آ ادھر کیے, ادھر کیے سونے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن. حضور نے فرمایا صحابہ ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چ محمد دا دیوانہ بسدا ہے. فرمایا نفس الرحمن. مفتی صاحب قبلہ نو پوچھ لو ذخیرہ احادیث چ ایک انسان ہے جدے بارے میرے نبی نے لفظ نفس الرحمن بولے. حضور نے فرمایا میں ایتھے آ کے کھلواں تے مینوں رحمان دی خوشبو آندی ہے. تے جے سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کراں تے نبی کریم نے فرمایا ایتھے آ کے کھلواں تے مینوں عاشق ولو ٹھنڈیاں ہواواں آندیاں نے. تائیوں تے علامہ اقبال میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا میر عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے, میرا وطن وہی ہے, میرا وطن وہی ہے. اقبال کہندا سی مشرق چ وسنے تے نبی پاک نو ادھروں ٹھنڈیاں ہواواں گئیاں. آپ فرماتے نے میرا وطن اوے جدھروں حضور نو ٹھنڈیاں ہواواں گئیاں. کون ہے دیوالی نے فرمایا مشرق چ میرا عاشق وسد ہے, او دے ولو مینوں ٹھنڈیاں ہواواں آندیاں نے. صحابہ نو خیال آیا یا رسول اللہ تہاڈے پیچھے پتر تے اساں قربان کر چھوڑے, تن من دھن اساں بارے, مکہ چھڑ کے مدینے تہاڈے پیچھے اسی آ گئے. او کیڑا جڑا سونیا کدے آیا بھی نہیں تے تسی مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو. عرض کیتی یا رسول اللہ کون ہے, او کون ہے سونیا؟ قولیں دیوالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے, او دے دن رو دے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے. عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے, فرمایا دے جسم دے برس دی بیماری آ گئی. انہیں عرض کی تھی یا اللہ مینوں شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے, ایک ہاتھ دی رون دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی سونے اور نشانی کی ہے, فرمایا جدو لوگ حسد نے اور روندہ ہے, جدو لوگ روندے نے اور حسدہ ہے. عرض کی تھی سونے اور نشانی کی ہے, فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جان دائی کوئی نہیں, آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے. عرض کی تھی سونے ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے, تیرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کر جائے. عرض کی تھی سونے او دا نام کی ہے, فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے. عرض کی تھی سونے او کدے مدینہ نہیں آیا, تسی کدے یمن نہیں گئے, ایک ایک نشانی گن کے کیویں دس دیں ہو. فرمایا صحابہ آن والی امت نو دسنا جانا, اے نہ سمجھی آج نبی نو خورے میرا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکرج بہ جاؤ, مدینے خبراں ہو جاندیاں. ہو سکتا ہے ڈوگراں کلا دی مسجد چ بیٹھیا کسے امتی نو خیال آ جائے خورے میرے نبی نو میرا پتہ ہے کہ نہیں. اور میرے نبی نے 1500 سال پہلے اویس دیاں خبراں اینا بھی دس دیتا, او دے ایک ہاتھ تے درم دے برابر سفید نشان ہے, ایتھے تک دس دیتا تاکہ امت نو خبر رہے کہ نبی بے خبرہ نہیں, بے خبرہ نبی. او چنیوٹ ربوے ملتا ہے مرزا قادیانی, خبراں والا نبی مدینے, میرا نبی مدینہ طیبہ. میری ملت دے نوجوانوں نبی نے دسیا میرے غلاموں کے درے نہ سمجھا جو خورے نبی نو میرا پتہ نہیں. اعلیٰ حضرت فرماتے نے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے, اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. سید عالم نے خبراں دیتی ہوں, ادھر میرے نبی مدینے دا ذکر چھڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے گھر ہونا نا, تے روز آ کے تے ماں دے قدم پکڑنے. ماں دا نام سی بیدار بی بی, اکھاں تو نبی نہیں سن. روز آ کے تے ماں دے قدم پکڑنے تے عرض کرنی اماں
اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں ڈوگرا کلام تے نوجوانوں آج ماں دی قدر آج تے پتر رات 2 بجے بھی گھر نہیں ہوندے تے ماما اڈیک دیا رہندی ہے میرا پتر کتھے گیا ہے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے تے پتر انجو گھوری پا کے جب باپ وال ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ہے نا گھر کے چراغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے ماما روندیاں تے باپ کو لاندے پر ادھو خواجہ ویسے کرنی دا مرتبہ تے مقام ویکھن نبی نو جانا ہے تے پوچھ دے ماں کو کہندے نے اماں اجازت ہوئے نبی ویکھاں تے ماں نے روز کہنا نہ جامی میں نبی نہیں ہاں وڈیری ہاں مر گئی مینوں کون سنبھالے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاندے نوجوان ایک دن اٹھ چار کے کر رہے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کر دینے اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے سامنے بہ دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا اماں میں دیکھتے اماں نبی کڈا سونے پتر تے نا فرمان بھی ہوں تے ماما رون نہیں دین دیا تے جے ہو بھی فرما بردار اماں کو روندہ نہ بیکھیا گیا ماں قدمہ تو پڑھ کے سینے لگا کے کہہ لگی رو نا جا نبی بیکھیا یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے کرے جڑا اس تو اچھا بولے ابو نو بھی ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے آجا اپنے تے ماں پیان دے گناہ معاف کرا کے لے جاؤ میری ملت دے نوجوانوں ماں کہہ لگی جا نبی ویکھیا انہوں کی چاہی دا سی بیک صاحب اٹھ کے دوڑ پہ اماں کہہ لگی بے اویس ذرا ٹھہری میں سنیا 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہوندے لگ دینے 8 پیران دا ویلا دینیاں دوڑ دا جامی تے دوڑ دا یامی نبی مل پہ تے ویکھاویں نا ملے تے اڈی کی نا سیال کوٹ دی پنجابی زبان چاکھاں میں پاؤندے پیری آ جائیں اڈی کی نا کدھرے ماں مر نہ جاوے تیری جدائی ہے انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ڈھونن لگے تے ماں دے قدم دبا رہے تے اتھرو ماں دے قدمہ تے ڈکتے رو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھر ہی مل جاؤ ادھر خواجہ ویسے کرنی ٹھونن لگے تو ادھر مدینے اما عائشہ صدیقہ فرما دیا نبی پاک حجرے چو نکل گئے دروازے چ جا کے سرکار نے مڑ کے ویکھیا تے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک پرونا آوے گا میرا ایک مہمان آوے گا او آوے تو انہوں جان نہ دے بھی او منوں ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی پاک باہر تشریف لے گئی نوجوان ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیرائیں چی چھالے پہ گئے اونٹ دی کھلدہ لباس پھٹ گیا والا میں چی دھوڑ پہ گئی نالے روندے نالے مدینے والے بے کے کندرے ربا اینی زندگی دے دے ایک باری تیرا مہی بے خیام اردن کردنے کملی والی آئی تیرا اویس پی آیاں دائی نوجوانوں جڑے ویلے مدینے دیاں دیواران ندری آیاں عاشق دیاں چیخ نکل گئیاں آکے دیواران چم دینے مٹی سینے دینا علمال دینے نکے نکے بچانوں سینے لگا کے فرما دینے تو آڑی عظمت باری جوان اونا ہوا ماں سا لیندے جتھے رب دا مہی پہ سا لیندائی ٹورے ٹورے سرکار دے حجرے دے باہر آئی بڑے عدب دے نول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہن لگے اما جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹاؤ آیا اما عائشہ فرمان لگیاں بے کتھوں آیا ہے
عرض کی تھی اما جی یمن جو نبی دا عاشق ویس آیا ہے ذرا سرکار مبارک بھیجے آج میں نبی پاک دی دید کرنے آیا ہوں اما عائشہ فرمان لگی ہمیں آؤ نبا لے آؤ پھر نبی پاک دے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو بھائی عرض کی تھی یا اللہ ساری زندگی اڑی کام کردہ رہا ہوا جمع گا مہی ویخ کے آمانگا اج کیڑی غلطی ہوگی حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڑی کل نبی آ جاندے نہیں عرض کی تھی اما جی اڑی کا کی میں نہ ویلائی کوئی نہیں پیچھے ماؤں پہ اڑی کا کھر دی ہے عرض کی تھی اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے جی ہو جاؤ میں جاندی واریو بیڑائی بیخ جاؤں جتے میرا مہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا او دے والا میں دھوڑے پیران ہی چھالے دیواراں چمدے نکیاں نکیاں چیزاں چمدے روندہ ہے فرما دیا دی حالت وے کہ میں بھی رون لگ پئی اور روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چ جا کے نے مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا سٹر چلے آؤ کچھ نہیں منگ جاؤ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا ہے بے اپنے عاشق دی گنتی کریں بچ میری بھی گنتی کر لیں سونے جدو دیوانے گنے میری بھی گنتی کر لیں اما شاہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے نبی پاک حجرے چاہ گئے سرکار انجبے کے فرماما لگے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی تے عرض کی تھی سونے تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرمایا عائشہ کیویں دا سی عرض کی تھی سونے پیراں وچ چھالے سن اونٹ دی کھل دا پھٹیا لباس تے بالاں وچ دھوڑ کوئی درویش سی سونے لگدا کدھروں دور ہی آیا سی نبی پاک رو کے فرمایا واہ یا ان والیا آپ ٹر گئے تو خوشبوہاں محمد دے بیڑے چھڑ گئے سرکار باہر تشریف لے آئے تے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے اجے شام نہ پئی تے 8 پیر بھی نہ گزرے تے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی نا تے اماں کہن دی کہ اویس آگے ہیں دکھ نل بولے ہی نہ گیا اماں کہن لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی لگتا روندی مر جانا ہے امی کہن لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں نبی پاک گھر نہیں ملے اماں کہن لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر موت بے ادب نہ ہو جاواں اماں پھڑ کے سینے نہ لا لے آئے اماں کہن لگی ویسے جے تم موت ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دی ہے تو ماں دی خدمت ہی کری جاؤ تینو ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جگ تے رب نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے ابو لہب مکہ چ میرے نبی دا ہمسایا سی ابو جہل دا مکان میرے نبی دے گھر دے قریب ہے پر کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آ دوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا عشق وچ ککھ نہ روے تے ککھ رہندا ہے انہیں سارا کچھ ہی مصطفیٰ تو قربان کر کے فنا پھر رسول دا مقام پا لیا جاگتے رب نبی دیاں گلاں کر دیتے نبی پاک صحابہ نو بٹھا کے فرما دینے آؤ میں تہانو اویس دیاں گلاں سنا نبی پاک نے پھر اپنا جبہ بھیجیا فرما عمر فاروق میرا جبہ انہوں دیکھ کے آکھیا جی میری امت دی بخشش دی دعا کر دے کیونکہ وہ مستجاب الدعوات ہے نا فرمایا کہ انہوں کہنا میرا جبہ پہن کے میری امت دی بخشش دی دعا کرے
تو نوجوانوں پتہ چلیا پاویں بابا فرید ہوئے، پاویں خیر التابعین ہوئے، پاویں حضرت با یزید بستامی ہومن، حضرت امام ابو حنیفہ ہومن، امام بخاری ہومن، کوئی بھی ولی ہوئے پچھے دعاواں ماں دیا. آخری گل بخارا شہر دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی. انہیں بھی عرض کی تھی یا اللہ مینوں پتر دے تے میں او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے پتر دیتا تے ماں بڑے چاواں نال پال رہی. بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں پریشان ہوگی کہ ٹھوکراں کھا کے ڈگ دے، بہت زیادہ ڈگ دے. ایک دن ماں نے غور کیتا تے ماں دا کلیجہ ہی پھٹ گیا کیونکہ بچہ پیدا ہویا مگر اکھیاں تے ہن پر اکھیاں چ نور کوئی نہیں. ماں نے مصلی بچھا لیا، سجدے چ رو کے عرض کر دی یا اللہ میں دا نہیں سی منگیا، میں تے منگیا سی پتر دیویں گا اور نبی دے دین دا عالم بناواں گی. اکھاں تو نبی نہ مزور ہے، ساری زندگی ٹھکراں ٹھیڈے کھاندا رہے گا. عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے. ماں سجدے چ روندیاں روندیاں اکھ لگ گئی. ایک بابا جی خواب چ آئے، فرمایا بیٹی سر جھکلا، اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی. اماں نے اٹھ کے ویکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا. اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی ہے. پتہ لگیا پاویں امام بخاری امام المحدثین ہوئے، پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے، پاویں بابا فرید ہوئے شیخ المشائخ، فرد الفرید، فرد الافراد، فرد واحد حضرت بابا فرید الدین گنج شکر ہوئے، تے پاویں نقش بندیاں دا پیشوا حضرت خواجہ با یزید بستامی ہوئے. سارے ولیاں دی سیرت پڑھ کے دیکھ لو، پچھے دعاواں ماں دیا. بھئی غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں نا. پوچھا گیا غوث پاک تسی غوث پاک کے میں بنے تے آپ نے اے نہیں فرمایا میں 40 سال عشاء دے وضو نہ فجر دی نماز پڑھ گیا. یہ بھی نہیں فرمایا کہ میں 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے ایک قرآن پڑھے. نہیں. جدو پوچھا غوث پاک کے میں بنے ہو، فرمایا امی نے آکھیا سی